ہو جاندے جے باپ نہیں دعا والا بوا بند ہو جاندے جے ماں نہیں دعا والا دروازہ بند ہو جاندے مینوں میرے یارو پٹی امجد پرویز پٹی صاحب کہہ رہے سن پتہ نہیں کنے سال ہو گئے نے امی ابو دا چہرہ ویکھیاں نو جے ہستیاں نہیں کرنا کی چاہی دے میں بڑا وڈا عمل دسن لگا ہوں انشاءاللہ ساری عمر منو دعاواں دیو گے جے میرے والے دھیان ہوئے حافظ عبدالرحمن صاحب استاد جی ویکھنا جڑا بندہ جاندہ ہے پہاڑ جڈا غم پریشانی سرت آگی پریشانی گھیرا پا لے مصیبتاں گھیرا پا لے پریشانیاں گھیرا پا لے اوے شانہ عزتاں ویکھ کے چاچے تائے چاچیاں دے پتر ماشاءاللہ نہیں جے پڑھ دے جے ماشاءاللہ پڑھن والی کوئی ہستیاں نے تی امی ابو دیاں نے جے امی ابو نہیں قبر تے جایا کرو قبر تے جایا کرو قبر تے جایا کرو نسخہ دسن لگا کرنا کی قبر تے جا کے پہلے تُسیں درود پاک پڑھنے جنی وارامی پڑھ سکو اس تو بعد 1000 مرتبہ اے پڑھنے رب رحمہما کما ربیانی صغیرا رب رحمہما کما ربیانی صغیرا 1000 واری پڑھ کے پھر درود پاک پڑھنے پہاڑ جڈا دکھ تے غم توڑے سر تے ہوئے گا اللہ اے پڑھن نال دور فرما دے گا 1000 واری پڑھنے رب الرحمہما کما ربیانی صغیرا جڑا ماپیاں دا نا فرمانے اس بندے تے اللہ دی لعنت واسدی اللہم لا تجعلنا منہم میں نہ رات جان لگا نا رات دی بھی میں پہلے اپنی امی دی قبر تے گیا پھر ابو جی نو سلام کیتا تے ایمیں میری آنکھاں چے پانی جے آگے میرے والد صاحب کہنے لگے پتر دل نہ پیڑا کریا کر پتر کسے میدان چے اللہ تیری کانڈ نہیں لاوے گا تو جتھے پیر رکھیں گا اوتھے اللہ خیر کر دے گا پتر میں تیرے واسطے تہجد ٹائم سجدے پہ کے دعا کرنا اللہ جڑا میرے پتر نو رواوے ساری عمر روندا ہی رہے یعنی باپ دیاں دعاواں ماں دیاں دعاواں عرش حالات حضرت صاحب عرش پاک بھی ہل جاندے کہ رات میرے باپ دے الفاظ سی جڑا میرے پتر نو اللہ رواوے ساری عمر روندا ہی رہے جتھے میرا پتر پیر رکھے اللہ خیر کر دیں واقعہ تانی راتی میں منظر حضرت